سردار صاحب وی ماشاءاللہ نکل آئے جی، ہیں۔ تے اج عثمان صاحب، پلان کی ہے ویسے اج؟ جی، پلان ماشاءاللہ اج توں 10-15 دن پہلے ساڈا جیہڑا نا پلان بنیا سیگا مری جان دا۔ ایہہ سردار دے نال؟ جی جی، سردار دے نال نہیں، سردار صاحب نے جی۔ میں تاں ٹک لانا ہوندا۔ اچھا۔ اچھا جی، ٹک لگا سیگا 13 اگست دا، 13، 14، 15 اگست، 16 اگست نوں ساڈی واپسی ہے جی۔ ایہہ گھر دسن توں بغیر ہی ٹک لا دیندے، میں حساب لایا۔ بھائی، ایہناں نے پورا مہینہ گھر رولا پایا۔ ہاں۔ تے نکا بھائی دس رہے سی، مطلب، بہترین۔ میں لٹنیاں ماردا رہیا۔ میں لٹنیاں ماردا رہیا۔ میں آ گیا۔ ایہہ گھر دا رولا سیگا، جی پی چوک، جی پی چوک، جی پی، میں اتلی پوڑھی جا کے بہنا۔ اج جی پی چوک دی جیہڑی پہلی پوڑھی نہیں، بی بینک دے سامنے، اوتھے بہنا جا کے۔ زندہ باد۔ تے جی چوہدری وقاص صاحب، تہاڈا کی پلان ہے اج؟ سارا تسی نا باہر کر دتا، پہلے تاں گل۔ اے لائٹ ادھر کر۔ جیہڑا میرا پلان ہے نا، پلان بڑا آؤٹ کلاس سیگا۔ گنجو بھائی ہجے آئی۔ گنجو بھائی تیار بیٹھے نیں، چکنا ہن بس۔ تے چلیے فیر، اللہ وارث۔ چلو، اللہ وارث۔ آؤ بھائی، او گنجو بھائی، اے بھائی دا خوشی خوشی سر پاڑ گیا جی۔ ماڑا دکھاؤ جی ادھر۔ اے میں نا کوئی ٹانکے لوائی چلیے استاد یا۔ اے دیکھو جی۔ چلو، اللہ خیر کرے، ٹھیک ہے۔ چلو، یہ گڈی لے کے جانی جی۔ بزرگاں نوں مل کے جاواں گے، اللہ پاک توڑ توڑ دی خیر خیرت رکھے۔ نالے میں اپنے ابے نوں ملنا گا۔ چلو، میرے والا وی جپھی پا لئی۔ او میلا، میلا۔ ملنا فوجی نوں۔ میں تاں بہت راہ، میرا، میرا ہے یار۔ اللہ وارث۔ چلو ٹھیک ہے بھائی، آن دے گھر گنجو بھائی۔ رات دے جی 11 وج کے 15 منٹ ہو گئے۔ باہر وی نیرا گھپ اے۔ اے ہولی ہولی جا رہے، رمک رمک کے۔ عثمان صاحب نال بیٹھے نیں۔ جی، جی، جی۔ تے ڈاکٹر صاحب، دعا کر لو میں۔ جی، جی، بالکل، اس طرح سفر دعا منگو۔ جی، جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ہتھ منگو سارے اتے کھڑا کرو، تسی صحیح ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حافظ تہانوں حافظ کس واسطے منگایا، اگلے کم۔ سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون۔ آمین، آمین، آمین۔ آیت الکرسی وی تن دفعہ پڑھ لو۔ اللہ وارث ہے مسلمانو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ لا الہ الا ہو۔ ہیں؟ اے بھائی جان، جا رہے ہیں۔ اجے تے اپنی حدود چوں ہی باہر نکل پائے۔ اللہ تے چاچے ہسو دے ٹبے کول پہنچے ہیں۔ تے ذرا لائٹ چلاؤ نا۔ جی، عثمان صاحب تے نعمان صاحب، او ایہہ وی لائٹ چلاؤ نا استاد جی۔ ایہہ تاں بیلاں دے ہی۔ ہن مینوں دسو، کنے عرصے the plan ہے عثمان صاحب تے نعمان صاحب؟ 90 دن the plan ہے ساڈا، 90 دن دا۔ ہاں، زندہ باد، زندہ باد۔ گھٹ نہ ودھ۔ زندہ باد۔ 90 دن the plan بنان دا، رہنا اسی صرف آئندے نہیں۔ واہ۔ کاروباری بندے ہیں نا۔ بالکل جی بھائی، رہندی نہیں۔ بالکل۔ بہتا رہ لئیے نا تے فیر رہندی نہیں۔ ہاں جی، تے باہواں نہیں پانیاں میں آ کے۔ آ تاں میں ہالے تک کجھ اے بڑا پلان سی، الحمدللہ کامیاب ہویا پلان۔ حالانکہ اک بندے نے وچ کھچ کیتی، کیتی؟ ڈاکٹر صاحب، اپنے سنہری روپ چ کیتی نا اک بندے نے کھچ؟ بالکل، کھچ تھوڑی بہتی ہوئی، لیکن کور کر گئے سی۔ ادھر اک بندہ جو افسر ہوئے۔ کور کر گئے سی۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ اٹھ گڈیاں دے تھلے ہون۔ فیر ساڈیاں گڈیاں منگدے۔ اوہ ساڈی گڈی تے وچاری نوں موقع نہیں ملدا کدی کراچی کہندا، کدی دیپالپور جا رہی ہے۔ اچھا جی۔ کدی بیل جا رہی ہے۔ کدی ماموں کانجن۔ اچھا۔ کدی ماموں کانجن جا رہی ہے۔ اچھا۔ کدی کانے کچھ جا رہی ہے۔ جی، جی۔ ہیں؟ تے بس ایہدے باوجود وی تے توں سانوں روکیں، توں سانوں دبیں، ہیں؟ نہیں، ساری ایہہ گل نہیں سی۔ ساری بیسیکلی نا پلان اسے طرح ہویا سی۔ ایہہ تاں سیگا بی پلان۔ اسی جیہڑے مارکیٹ دے لوک ہوندے نا، اسی پلان دو لے کے چل رہے ہوندے آں، اک پلان اے، اک پلان بی۔ اگر ایہہ کم ہو جاوے تاں ست بسم اللہ، نہ ہووے تے فیر کداں کرنا، فیر اداں کرنا۔ تے ایہہ چیز۔ چلو جی، پلان اے جیہڑا سیگا اوہ فیل ہو گیا، پلان بی کامیاب ہو گیا۔ ایہدے چ کوئی اعتراض نہیں۔ پلان بی جس ٹائم رکھیا ہی اس واسطے سی، پلان اے فیل ہو گیا، پلان بی چلا لاں گے۔ جس بندے نوں واسطے اسی پلان اے بنایا سیگا، اگر اوہنوں دس دیندے پلان بی the, فیر تے اسی رہ گئے سی سارے۔ نہیں، فیر کوئی گل نہیں۔ گھراں چ۔ ایڈی وی کوئی، ایڈی وی گل کوئی سی۔ ایڈی وی کوئی گھاری، ہیں؟ فیر توں ہی جواب دے دیندا نا۔ آئے۔ توں ہی جواب دے۔ اسی کوئی نہ کوئی جگاڑ لا دینا سی۔ کوئی نہ کوئی جگاڑ، اپنی گڈی لے کے ہی جانی سی۔ اسی چابی تے گڈی پھڑ لینی سی، بھاویں مہران پھڑدے۔ توں سمجھ نہیں سکدا سانوں۔ بھاویں چاچے ایزی لے رہیا تو دسدا جی، میں نہیں ایزی لے رہیا۔ اوئے میں چاچے مقصود کول اپنی ہارون موٹر والی پھڑ لینی سی۔ لیموزین، لیموزین۔ اللہ وارث۔ تے بھائی جان، بابا نہیں کچا ہو گیا۔ بس کرو ساری، تسلی نال جا رہے ہیں۔ ساری کدھر نوں؟ آ ٹینکیاں فل پہ کراندے استاد۔ آئے۔ گڈی فل کر دے کہ ٹینکی فل کر دے؟ او جتی پا لواں یا چل گڈی؟ او ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے استاد جی، ٹھیک ہے۔ آئے۔ ایسا تھا، ایجنٹ بک کرنا اشرف چیئرمین۔ جنا ہونا اونا ہی پینا۔ اے استاد جی، اللہ وارث کرے۔ بس 10,000 دا کر دے بس استاد جی۔ اللہ وارث۔ لاری تیار ہے ماشاءاللہ، اللہ خیر کرے۔ بندے پانی پی رہے، شربت لبھ گیا ایہنوں۔ ساری کوئی تسی حوالے دا نہیں فرما رہے سیگے بھئی 365 دن نوں کی ہے؟ بچے سو رہے سیگے، میں کہیا سال دے وچ 365 دن ہوندے آ۔ اچی استاد جی۔ آہ، کھنگ نوں نہیں اچی کہیا سی، بولن لگا۔ بچے سو رہے سیگے، میں کہیا یار تسیں 365 دن اے، اوہدے وچوں چلو تسیں 364 سو لو، اک دن جاگ کے گزار لو تے کیہڑا فرق پے جانا؟ بالکل۔ صحیح اے۔ تے استاد ہونی کھڈاں لبھدے، ماڑی جیہی کھڈ جیہی آوے نا، مینوں کوئی جگہ لگے، میں لما پاں۔ میں کہیا نہیں، اج نہیں سونا۔ اج نہیں سونا۔ سراں تے پہنچ گئے، اللہ خیر کرے استاد جی۔ تے سراں تے تاں بالکل ایویں نھیرا جیویں شے کوئی نہیں رہندی ایتھے۔ ایہہ استاد جی اللہ وارث اے۔ اسیں لائٹاں مارنے بڑے سراں نوں۔ ایہہ ویہندے پئے آں جی۔ ڈاکٹر تینوں موبائل دتا؟ کی کہہ رہے ہو؟ نہ سمجھو کہ میں اینا سفر جا کے کر لیا گھنٹے چ۔ کنا کو سفر کیتا سی؟ گھنٹہ تاں ہو گیا نا سانوں۔ پر اگر تن واری تینوں جگایا سی۔ العمران تے بہہ گئے۔ اللہ وارث۔ آ بہہ گئے۔ تے فیر ڈاکٹر صاحب کیویں؟ ہاں، بالکل ٹھیک آ۔ حلوہ لے کے اپنا۔ وسا نہیں کھائیدا باہر دا۔ ساتھی، ساتھی۔ آ جاؤ، وچ نہ کر دے۔ شاپ شوپ بس اٹھا دو ڈاکٹر صاحب نوں۔ ایہہ کپڑے لیا دے، بیگ چ کپڑے۔ ہاں بھائی جان، ماشاءاللہ۔ ایہہ اسلام آباد چ ہو رہے ہیں جی۔ تسیں اک وار نماز نوں پڑھ لئی تے فیر بھائی جان نے ہوندے اللہ وارث۔ آ قیامت ٹائم آ گیا جی۔ اوئے، قسماں جتی تیری کوئی نہیں ہے۔ دیکھ لے یار، روٹی۔ ماشاءاللہ جی، اسلام آباد توں گزرے ہیں۔ اچھا موسم ہے، بہترین موسم ہے۔ دوست ستے ہوئے سارے ہیں، یار جاگ رہیا ہے۔ اسیں تاں فیر بھائی ڈیوٹیاں دئی دے نا، اوہ پینڈے کھچی دے آ۔ پتہ تاں ہے ٹیمپریچر تہانوں تے وکھا دیواں، 28 ٹیمپریچر ہے۔ آ تہانوں مری دے جا کے دکھاواں گا۔ اللہ وارث۔ چیک کرنا تہاڈا کم ہے، دس کو چاونا۔ ساڈا کم ادھر دا کوئی پیونا تے سفر کوئی کٹنا۔ اللہ وارث۔ عوام ستی پئی ہے، باہر لگی ہے نا، تسلی نال کھوتا ویچ کے ستے ہوندے۔ آ یمن دے سارے فوجی میرے نال کھڑے ہوئے۔ اللہ وارث۔ میں تاں فیر تہانوں پتہ بندہ ہور حساب دا۔ ہیلو۔ حال ملک۔ اچھا بھائی، 55 منٹ پچھے پھردے آں اسیں۔ نہیں، نہیں، اسیں اگاں نکل جانا، کوئی نہیں۔ نہ، اس طرح وی رہن دو، میں تاں کی ہن۔ بھائی، کمرے چ پہنچ گئے تے میں انہاں ساریاں نوں کہتا، میں نہیں ہن تسیں بنانا۔ ایہہ بلایا تہاڈی پھٹی پئی۔ او ڈاکٹر صاحب رات پوری سو کے وی ہن سو نہیں کردا سیگا۔ اے ملک قیصر یاد صاحب ملے ساکوں تے بڑا دل ساڈا گارڈن گارڈن تھی گئے۔ تے گٹو تے بہندے ہائی۔ آئے، گٹو لے کے آندا سی ڈاکٹر دا، بس ایتھے گزارا کردا سی۔